نبی نو ویکھ سکیا نہیں, انہیں اکھ میٹی. ایک فکرہ سناوا ابو طالب دا, امارا ایک منڈا سی سونا بڑا, اینو لے کے آ گئے, کہن لگے تینوں منڈا پالن دا چاہ نا, آ لے لے تے محمد سانو دے دے, آ لے لے اے سانو دے دے. تے آپ نے فرمایا لکھ دی لعنت جے تہاڈا میں پالاں تے میرا تسی مارو, تہاڈا میں پالاں تے میرا مارو. قسم ذات دی جد تک ابو طالب دیاں ہڈیاں مٹی چ مل کے مٹی نہیں ہو سکدیاں, اے دا وال نہیں بگاڑ سکدے تسی. مینو صرف اینا دس کہ اللہ نے اے دا احسان کی دتا ہے بدلا, اے بدلا دتا سو کہ دوزخ وچوں کڈ کے جوتی پواتی سو اگ دی. خان تے پیار کرے یوسف نال, او کلمہ پڑھے, تے جڑا احسان کرے نبیاں دے نبی دے, اے صرف سوچنا ہے, ہتھی نہیں پینا مگر نہیں چڑھنا, بس سوچنا ہے. تے جے تیرا ذہن بدل جائے, ہن رولا صرف اینا ہے کہ علماء دا وچ اختلاف ہے, کچھ علماء ایمان دے قائل نہیں کچھ نہیں. اعلی حضرت عظیم البرکت اشعہ احمد رضا خمبریلوی رضی اللہ تعالی امام اہل سنت او قائل نہیں, میں جواب لگا دینا, لیکن انہاں دے استاد سید احمد بن زین دہلان مکی انہیں پوری کتاب لکھی اسرار المطالب فی نجات ابی طالب, استاد قائل ہے پھر کوئی نہیں گل, اسی استاد مگر لگ گئے آگے. مسئلہ نہیں, علامہ یوسف بن اسماعیل نبہانی ساری عمر ابو طالب دے خلاف لکھتے رہے, جدوں انہوں نے اصلی المطالب پڑھی ہے تے انہاں رجوع کر کے کیا نا میں غلط ہاں, ابو طالب واقعی ایمان نال گیا, اس لیے چلیا بریکیاں مگر نہ پاؤ, اپنے ایمان دی فکر کر. آخری فکرہ, اپنے ایمان دی فکر کر, علی دے پیو مگر نہ چڑھ. میرے خیال میں فکرہ سمجھا سکیا, اپنے ایمان دی تے اپنے ابے دے ایمان دی اے فکر کر, علی دے ابے دی ایمان فکر نہ کر. علی جانے تے علی دا ابا جانے, بولو علی جانے, اچھی سر کا علی جانے, حسین جانے تے حسین دا دادا جانے, فاطمہ جانے تے فاطمہ دا سہرا جانے, نبی جانے تے نبی دا چاچا جانے, تینوں کی تکلیف ہے بھائی؟ ہاں ہاں چھوڑ دے نہ مان, لیکن کوئی یہو جی بے ادبی دی گل منہ چوں نہ کڈ, یہ ہاتھ دھو کے مگر چڑھ گیا بھی وہ انہیں نہیں پڑھیا تے دوز کی ہے, مثلا فرض کیتا نہیں پڑھیا تینوں کی لبے گا؟ تے جے وہ اللہ دی نظر چ مقبول ہی تے نبی دی نظر مقبول ہی تے تیرا کی بنے گا؟ صرف اینا دس, اے سوچ, اگر انہیں کلمہ نہیں پڑھیا تے جوتی پیر اگ دیے تے تینوں کی لب جائے گا نا, تیرا کلیجہ ٹھر جائے گا؟ تے جے وہ اگے جا کے ہو گیا نا جی تے پھر تیرا کی بنے گا؟ اے سوچ, اے سوچ کے اپنی آزاد دا خود فیصلہ کرنا, لڑنا نہیں, ہتھی نہیں پہنا, مناظرے مقابلے نہیں کرنے. میں اینیاں ایتاں پڑھیاں نے, اینیاں پڑھیاں نے تے ہر آیت چ ابو طالب نظر آؤں گا آؤں نا, بس صرف اینا کر جا کے سوچی جدے کار 17 سال نبی کھاندا رہا ہے. اور قسم خدا دی ایک منظر کیا ہوندا سی کہ نبی کریم جدو سب تو پہلا روٹی پکا کے اگے رکھتے رسول دے تے نال بچے ہوندے ابو طالب دے, وہ جدو اگے کر دے نا تے ابو طالب وچ باں کر دیندے, نہ پہلے میرا سردار کھائے گا. سوچ لے ذرا اپنی اولاد پیچھے, تے جدوں اے کھا لے تے پھر اے دا جھوٹا تسی کھانا ہے. کدی کسے نے پتیجیاں تے اولاد واری نہیں, اے ذہن چ رکھو. اللہ تہاڈیاں مسیتاں آباد رکھے. میرے بھائی نہ مینوں کوئی چاہ سی اتھوں بھج کے آن دا, تے نہ مینوں اتنا کوئی شوق ہی ہے بھی میں ایڈی دوروں بڈھا بندہ تے 9 گھنٹے دا سفر کراں. اے مینوں قاضی صاحب نے حکم دیتا تے میں آ گیا. جنہاں دا دل ٹھریا وہ ہتھ کھڑے کرو. ہاں علی دے ابے ابار والے بھی میں چیک کر رہا کیڑا ہاتھ کھڑے کرتا علی دے ابے دے. یہ کوئی نہیں جنہ دے بننے نے اللہ بجے ہی رہن, سانو کوئی ٹینشن نہیں. اسی منن والے ہاں. آج لے ان کی پناہ, آج مدد مانگ ان سے, کل نہ مانے گے قیامت میں اگر مان گیا. وہ آخر و دعوانا ان الحمدللہ.
لام شمعِ بزمِ ہدایت پیلا آسیو کی رحمت لاکھوں سلام مصطفیٰ جانِ رحمت پہلا آمین مولا یا صلی اللہ علیہ وسلم دائمان آبدان علی حبیب کا خیر الخلق کلے ہو لبیب اللہ دی تور جشفات لے کلے خول من الرحمان مقتاکی باری راہا اے محترم قاضی صاحب تینا دے ساتھیاں نے اس محفل دا انعقاد کی تالی دے باب دا جشن منایا میں گناہگار سیاہکار بدکار خاکسار پڑھیا انہاں چنگیاں لوگاں سنیا میرا پڑھنا انہاں دا سننا قبول فرما میرے مالک قبول فرما بے اولادیاں نوں اولاد دے بے رزقیاں نوں رزق دے بے ہدایتیاں نوں ہدایت دے بیماراں نوں شفا دے اے مسجد آباد و شاد رہے قاضی صاحب دا مشن جاری و ساری رہے اہل بیت دے موہب نے کدی بارہ امام اہل بیت کانفرنس تے کدی ابو طالب شان کانفرنس اے اسی طرح اہل بیت دے ذکر اذکار کراندے رہن ساڈے ورگے گناہگار پڑھدے رہن میرے مالک قبول فرما یہ ہاتھ اٹھا کے دعاواں پہ منگدے نے دلاں دے بھید جانن والے جو کوئی منگدا ہی دے صلی اللہ علیہ حبیب محمد والی و صحابی اجمعین برحمت گئی